اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ومن همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون حمدہ ثناوات تعریفاں پاکیزگیاں بڑائیاں کبریائیاں اور شہنشاہیاں دے لائق ایک کو ذات لا الہ الا اللہ جس دا کوئی شریک نہیں ذات وچ صفات وچ اختیارات وچ عبادات وچ حمد و ثنا تو بعد لا تعداد درود اور سلام دے ہدیے تحفے احمد مجتبی معصوم عن الخطا جناب محمد طه صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جس ذات جئی دنیا دے اندر عالم برزخ دے وچ عالم ارواح اور عالم محشر دے وچ کوئی نہیں ہے او عالم ارواح دے وچ بھی اعلیٰ او عالم دنیا دے وچ بھی اعلیٰ
او عالم برزخ دے وچ بھی آلہ اور او عالم حشر دے وچ بھی آلہ اور او جنت دے وچ بھی سارے تو آلہ۔ تو حضرات حمد و صلات تو بعد میں جیڑیاں دو آیتاں تو آڈے سامنے اس وقت تلاوت کیتیاں نے اج دا اے عظیم الشان جمعۃ المبارک ان آیتاں دی روشنی دے وچ بیان کیتا جائے گا۔ اللہ جل جلالہ شرع صدر دے نال بیان کرن دی تساں میرے دوستاں بھائیاں بزرگاں ماواں بہناں نو سنن دی اور پھر اس تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ تو حضرات اے سورہ بقرہ جو کہ مدینہ پاک دے وچ نازل ہوئی، ان دا تعارف میں گزشتہ جمعۃ المبارک دے خطبے وچ کرا چکے ہاں۔ اس دیاں پہلیاں آیتاں وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ تک اہل تقوی پرہیزگار مومنہ دا تعارف ہے۔ اگلیاں دو آیتاں ان الذین کفروا تو لے کے وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ تک انہاں دو آیتاں وچ اللہ ذوالجلال نے کافراں دے نال تعارف کرایا کہ کافر کون ہوندے نے، او میں پچھلے جمعے وچ بیان کر چکیا۔ ہن اس سورت دا رکوع دوسرا شروع ہویا، وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ ایتھوں لے کر کے اس دوسرے رکوع دے وچ اللہ ذوالجلال نے ایک تیسرے گروہ دا ذکر کیتا ہے، او دا تعارف کرایا ہے کہ او کون نے۔ فرمایا او لوگ نے جنہ دا ظاہر کچھ اور ہوندا ہے، باطن کچھ اور ہوندا ہے، اتو کچھ ہور ہوندے نے، ڈنڈو کچھ ہور ہوندے نے، منہ تے گل ہور کردے نے، کانڈ پیچھے گل ہور کردے نے، دن انہاں دا ہور ہوندا ہے، شام انہاں دی ہور ہوندی ہے، صبح او ہور ہوندے نے، شام نو کچھ ہور ہوندے نے، محفل وچ کچھ ہور ہوندے نے، ہکلیاں کچھ ہور ہوندے نے۔ انہاں لوگاں دا اللہ انہاں آیتاں دے وچ تذکرہ کر رہے نے، انہاں دا ذکر کر رہے نے جڑے لوگ کافراں تو بھی بدتر نے اور کافراں دے نالوں بھی زیادہ خطرناک نے، کافراں دے نالوں بھی زیادہ سزا دے مستحق نے۔ او کون لوگ نے؟ او لوگ نے منافق۔ کون نے؟ منافق۔ اللہ نے اپنے محبوب نو ان آیتاں وچ منافقاں دی پہچان کرائیے کہ محبوب جی ہر چمکدی چیز سونا نہیں ہویا کردی،
ہر ہس کے مل لین والا بھائی دوست نہیں ہویا کردا، ہر داڑھی والا مکمل مسلمان نہیں ہویا کردا۔ پیارے بھائیوں، جس وقت نبی پاک مکے دے وچ تشریف فرما سن، اس وقت دو ہی گروہ سن، یا آپ دے غلام مسلمان سن یا آپ دے خلاف کفار سن۔ جس وقت آپ مدینہ منورہ تشریف لے گئے، اوتھے ترائے گروہ، ایک آپ دے چاون والے اور ایک آپ دے مد مقابل سپیشلسٹ یہود نصارہ، اور ایک او گروہ بھی سی جیڑا اتو مسلمان سی تے ڈڈو نبی دے نال بغاوت کردا سی۔ اللہ اس گروہ دیاں نشانیاں تو محفوظ رکھے، اللہ رب العزت اس گروہ دیاں علامتاں تو محفوظ فرماوے۔ اللہ سونا سانو صحیح سیدھا سادہ مسلمان بناوے اور اپنے محبوب دا غلام بناوے۔ آمین تے کہہ دو۔ جمعہ دا ٹائم ہے، عبادت دا ٹائم ہے، اللہ دی دعا دی قبولیت دا وقت ہے۔ یاد رکھو نبی پاک نے فرمایا کہ جمعے دے وچ ایک ایسی گھڑی ہے، ان دے وچ جیڑی بھی نیک دعا کیتی جاوے اللہ قبول کردا ہے۔ ائمہ دین نے، مفسرین نے، محدثین نے یہ دسیا ہے کہ او گھڑی دوسری اذان تو بعد امام جس لئے خطبہ دیون واسطے کھڑا ہوندا ہے، اس تو لے کے جماعت تک دا اے ٹائم قبولیت دا ٹائم ہوندا ہے۔ اندے وچ جیڑی بھی امام دعا کرے تسی او دے نال آمین آکھو تے او اللہ قبول فرماتا ہے۔ اس واسطے کر کے میرے پیارے بھائیوں، دوستوں اور بزرگوں، جس وقت بھی دعائیہ کلمات بولے جاون اس وقت کھل کے آمین آکھیا کرو۔ اس آمین دے وچ کوئی اختلاف نہیں، نہ سنیاں نو، نہ وابیاں نو، نہ دیوبندیاں نو، نہ بریلویاں نو، نہ حنفیاں نو، نہ شافیاں نو، نہ مالکیاں نو، نہ حنبلیاں نو، نہ سلفیاں نو، نہ عصریاں نو، نہ ظاہریاں نو، سارے دے سارے اندے تے اتفاق رکھ دے نے۔ تو اس واسطے کر کے دعا ہے کہ اللہ رب العزت سانو اپنے پیارے محبوب دا غلام بناوے، اللہ سانو اپنے محبوب دا محب بناوے، اللہ رب العزت سانو اپنے پیارے پیغمبر دے جھنڈے دا سایہ نصیب فرماوے، اللہ کل قیامت والے دن اپنے محبوب دی شفاعت دا حقدار بناوے، اللہ ذوالجلال حوض کوثر دا پانی پینا نصیب فرماوے، اللہ میرے ملک پاکستان دی حفاظت فرماوے، اللہ میرے اس ملک پاکستان نو اندرونی بیرونی سارے دشمنہ دیاں سازشاں، دشمنہ دیاں چالاکیاں، انہ دیاں جناب دغا بازیاں دے کلو محفوظ رکھے، میرے ملک پاکستان دے ہر ادارے دی اللہ حفاظت فرماوے، آمین۔ اللہ اکبر کبیرہ۔ تو میں عرض کر رہے اسی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت ہجرت فرما کے مدینے گئے تھے کتنے گروہ بن گئے؟ 3۔ غور نال بات سننے، آج میں بڑی محنت کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ گروہ بن گئے 3، ایک مسلمانہ دا، نبی دے جان نصارہ دا، پاک پیغمبر دے غلامہ دا، ایک گروہ نبی دے منکرہ دا، آپ دے دشمنہ دا، آپ دے باغیاں دا، آپ دے خلاف سازشاں کرن والے دا، اور ایک گروہ او جنہ پتہ ہی کوئی نہیں ایک کون ہے؟ اللہ اکبر کبیرہ۔ منافقہ دا، نفاق والے لوگاں دا، اتو اور ڈڈو اور منہ وچ اللہ اللہ، کچھ وچ چھرا، اتو حاجی یقین علی، ڈڈو جناب پلیتاں دا پلیت۔ اللہ اکبر۔ منافقین، آئیے ذرا اس گروہ دے بانی دا بھی ذکر ہو جائے، ان دا بھی تذکرہ ہو جائے، ان دی بھی پہچان ہو جائے۔ سن لو
مسلمانہ دے گروہ دے بالی حضرت آدم علیہ السلام تو لے کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ہر نبی نے اسلام دی دعوت دیتی، اور ہر نبی مسلمان ہے، ہر نبی ایماندار ہے، ہر نبی مومن ہے۔ میرے پیارے بھائیوں، دوستوں اور بزرگوں، اور اس ایمانی گروہ دی ارتقائی منزل اور آخری چوٹی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر۔ کافرہ مبانی، ابلیس، شیطان لعین، اللہ اللہ، اور مدینے دے وچ منافقاں دا بانی، منافقاں دا سردار، منافقاں دا رئیس، منافقاں دا آئی جی، منافقاں دا بڑا، او دا نام ہے عبداللہ بن ابی بن سلول لعنت اللہ علیہ۔ یہ کون ہے؟ ایک صحابی ہے، ایدہ نام حضرت زید ہے۔ ایک زید بن حارثہ ہے، او نہیں، او تے مدینے آیا وڈے سن نا، مکے دے وچ چھوٹے سن، مدینے آیا جوان سن۔ اے ہور صحابی ہے، زید ایدہ نام ہے، اور ایک کم سن صحابی ہے، تھوڑی جی عمر ہے۔ اللہ اکبر۔ اے تھوڑی جی عمر اس صحابی دی تے ایک واری ایندہ ٹاکرا عبداللہ بن ابی دے نال ہو گیا، اون دی محفل دے کلو گزریا تے او گلاں کر رہا کہ آندہ ہے محمد نا صلی اللہ علیہ وسلم آپا نہیں آخڑا مت کوئی نیکیاں ڈیٹ جاون، نیکیاں اپنے کو ہیں نہیں بڑیاں یار، انہوں خلال ہو کی کردہ یہ تو نہ چھیڑے نو وہ تو کلی کو لوئی با اے سارا چلا لے سی۔ آئے پپڑی انہوں مقبول بھائی نے وکھا لو آہو انہوں منے کر لو تامبو رکھ رہے میں کی عرض کر رہے سی؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ آیا بڑا چنگا کیتا، انہیں اس بندے نے ذلیل کیتا۔ یہ کون کہہ رہے؟ عبداللہ بن ابی۔ انہیں چنگا کیتا، اوتھے انہیں تنگ کیتا، اندے بیلیاں نو تنگ کیتا، اتھو انہیں دے کولو مال مول کھو لیا، مار کٹ کے انہوں نے بجایا۔ جڑے مدینے والے لوگ نے نا، میری برادری ایڈی سیدھی سادھی ہے کہ انہوں اپنی چودر دے بیٹھے نے۔ اللہ کڈا گندا جملہ بولیا، انہوں سردار بنا لیا، اور جنہ دا سی انہوں کٹ دیتا، مدینے آیا چودری بن گیا۔ تے اے گل سن رہے سن جناب زید بھی، زید رضی اللہ تعالی عنہم اے بات سنی تے دوڑتے ہوئے میرے نبی کو آئے، آ کر کے عرض کر دے نے سونے محبوبا
انج انج کر کے عبداللہ بن ابی بات کر رہا سی، آندا سی اجڑ اجڑ کے ساڈے کول آ گیا، اسی اندی عزت کیتی ہن ساڈے سر تے چڑھ گیا، کدی آندا فلاں جنگ لڑنی ہے، کدی آندا فلاں عمل تیار ہو جاؤ، کدی آندا اینا عشر دے دیو، کدی آندا صدقے دے دیو، کدی آندا انج کر کے رات نو آ جاؤ دن نو آ جاؤ، سانو ٹکن ہی نہیں دیندا، ایو جے گندے گندے الفاظ بول رہا ہے۔ عبداللہ بن ابی بن سلول رئیس المنافقین لعنتی۔ تو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت زید دی بات نو سنیا تے خاموشی اختیار کی تھی، اور تھوڑی دیر بعد عبداللہ بن ابی بن سلول منافق نو بلایا تے آپ نے فرمایا بھائی آ گل تو کیتی آ، مینو خبر پہنچی آ تے پتہ کی کہندا، اللہ نے کہا یا رسول اللہ میرے ماں باپ تھوڑے تے قربان نہ ہوئے، یا رسول اللہ تھوڑے نال گل کرن لگیا قسماں چاہ چاہ کے تھوڑی یقین دہانی کرا رہا ہے، اون دے وچ کمزوری ہے۔ یا رسول اللہ نہیں جی نہیں میں کون ہونا جی کمینہ، میں کون ہونا ذلیل، اللہ اکبر کبیرہ، اے جی تھوڑے کول غلط خبر اڈی ہوئے گی، غلط خبر پہنچی ہوئے گی، میں جی تھوڑے مگر نمازاں پڑھا صبح دی تھوڑے مگر فجر دی تھوڑے مگر، یا رسول اللہ ہر نماز میں تھوڑے نال پڑھنا، تھوڑے نال ذکر کرنا، یا رسول اللہ جدے تسی حکم دیتے ہو میں اگے کھڑا ہونا، اللہ اکبر کبیرہ، میری جی کی مجال ہے میں ہو جیاں گلاں کر جاواں، بھلا میں انج کر سکنا ہاں، اللہ اکبر جی ضرور تانوں غلط فہمی ہوئے گی، کسے نے میرے تے بہتان بنیا ہوئے گا، کسے نے میرے تے جھوٹ چکیا ہوئے گا، اللہ اکبر کبیرہ، نا جی نا میں اہو جہا ہاں ہی نہیں، میں اہو جہا نہیں، اللہ اکبر کبیرہ، ایویں دیاں آسس کے گلاں کر گیا، میرے پاک محبوب خاموش ہو گیا، تے پتہ زید نو میں لگ گیا ہے کہ وہ آکے جھوٹیاں قسماں چاہ گیا ہے، صفائیاں دے گیا ہے، تے زید نے مسجد وچانا ہی بند کر دیتا ہے۔ اللہ اکبر، کہ میں ان جا کے کی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سامنا کرے گا، میں نو بیک کے نبی پاک دے ذہن میں جائے گی کہ زید نے خبر ہے اے اپنے کلو گلہ بڑھائیاں نے یا اس نے وعدہ کیتا ہے، اللہ اللہ چند دن گزرے نے، میرے نبی فرماتے نہیں نکا زید ننا زید نہیں آ رہے یا رسول اللہ او گندہ انجی ہے، اللہ اکبر او تے باہر ہی نہیں نکلدا، آندہ ہو کی گیا میں تے حقیقت بیان کیتی سی، میرے نبی دے کول پیش کر دیتا گیا، میرے آقا علیہ السلام فرماتے ہیں زید تو آیا کر، تو بیٹھا کر، تو سچا سائیں او جھوٹا سی، تو سچا سائیں او، اللہ رب العزت نے تیری سچائی وچ میرے تے الہام کر دیتا ہے، وہی نازل کر دیتی ہے، اللہ اکبر کبیرہ۔ تو دوستو اور بزرگوں، اللہ رب العزت نے اپنے محبوب نو فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ آج نے مدینے والے لوگ نے نا انہاں دے وچوں کوئی لوگ آ کے تانوں آکھدے نے اسی اللہ تے ایمان لے آئے، اسی آخرت دے دن تے ایمان لے آئے، میرے محبوب جی سن لو وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ، اے ایمان والے کوئی نہیں، انہاں دے پلے ایمان نا دی شائی کوئی نہیں ہے، اللہ اکبر کبیرہ، انہاں دا پتہ نظریہ کی ہے یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون، یخادعون اللہ،
یہ سمجھتے نے کہ اسی اللہ نال بھی فراڈ کر رہے ہیں، اللہ نال دھوکا کر رہے ہیں، اللہ نو ہنیرے وچ رکھیا ہویا ہے۔ یخادعون اللہ، اے دھوکا دیندے نے کنو؟ اللہ نو۔ تے والذین آمنو، تے اونا لوگاں نال فراڈ کردے نے، دھوکا کردے نے جنہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اہل ایمان نو فراڈ لاندے نے، اہل ایمان دے نال دھوکا دئی کردے نے۔ سن لو میرے بھائیو، میرے دوستو، میری ماں اور بہنوں، اس آیت تے اگر غور کیتا جائے، اگر جناب سوچ دوڑائی جائے تے بندہ اس نہج تے پہنچ جائے، اے رزلٹ اخذ ہوندا ہے، اے نتیجہ نکلدا ہے کیڑا؟ جڑے ایمانداراں نو دھوکا دیندے نے نا، او اصل دے وچ اللہ نو دھوکا دیون دی کوشش کردے نے۔ ہن وی اس وقت بھی جڑا کسے مسلمان بھائی نال فراڈ کردا ہے، او سمجھ لو کہ اپنے اللہ نال فراڈ کردا ہے، کیونکہ اللہ نے قاعدہ بنایا ہے یخادعون اللہ والذین آمنوا، اور جن نے اللہ نال دا لانا ہے وہ اللہ دی گرفت تو بچ سکتا ہے؟ اے بھی جڑا کسے مومن مسلمان بھائی نو دھوکا دیندا ہے، وہ بھی اللہ دی گرفت تو بچ سکدا نہیں۔ نہ دیتا کرو دھوکا، اپنے مسلمان بھائی نو دھوکے وچ نہ رکھیا کرو۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ او ایمان والے ہو، اللہ کو ڈر جاؤ تے گل سیدھی سادی کیتی کرو، اندروں اور تو اور اے رولا چنگا نہیں۔ اے دھوکا دئی ہے، اے فراڈ ہے، اے اللہ اور اس دے رسول نو تکلیف دیون دے مترادف ہے۔ یخادعون اللہ والذین آمنوا، ہن اللہ کی فرماتے نے وما یخدعون الا انفسهم، او نہ ایماندار نو دھوکا دے سکتے نے، نہ اللہ نو دھوکا دے سکتے نے۔ او دھوکا دیندے نے تے اپنے آپ نو دھوکے وچ ڈال رہے نے، اپنے آپ نو دھوکا دے رہے نے، اپنی جان تے ظلم کر رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس دا مطلب یہ ہے کہ جس وقت میں کسی مسلمان بھائی نو دھوکا دیواں گا تے میں اللہ دی نظر دے اندر بھی فراڈیا بن جاواں گا، اور میں ان دا نقصان نہیں کر سکا گا، پہلے میں اپنی جان دا نقصان کر رہا ہوں۔ اپنی جان دا نقصان دو طرح دا ہے، ایمانی نقصان، مالی نقصان۔ میں اپنے ایمان دا بھی نقصان کر رہا وا، اپنے مال دا بھی نقصان کر رہا وا، میں اپنی عزت نفس نو بھی مجروح کر رہا وا، لوگاں دی نظر دے وچ بھی ٹکدا جا رہا وا، ذلیل تو ذلیل ہوندا جا رہا وا، اور اللہ دی نظر دے وچ تے پھر میں ذلیل ہاں ہی ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے کر کے بھائیو، مینوں چاہیے کہ میں کسے دے نال فراڈ کراں نہ کراں، میں کسے نو دھوکا دیواں نہ دیواں۔ اللہ اکبر کبیرہ۔ یخادعون اللہ، او لوگ او جڑے آ کے آمیان یا رسول اللہ سے ایمان لے آئے اللہ تے یوم آخرت تے، اللہ نے فرمایا میرے محبوب ایماندار نہیں نے، انہاں دا برتب دے یخادعون اللہ، کہ اللہ نو دھوکا دے رہے نے، والذین آمنوا، اور انہاں لوگاں نو جڑے ایمان لے آئے نے، وما یخدعون الا انفسهم وما یشعرون، انہاں نو شعور ہی نہیں کہ کی کر رہے نے، اے اپنے آپ نو دھوکا دے رہے نے۔ منافق
دی علامت ہے دھوکہ دینا۔ منافق دیاں علامتاں کتنیاں نے بلا؟ ایک حدیث دے وچ نے ترائے، کتنیاں؟ 3 علامتاں جن دے وچ ساریاں پائیاں جاون۔ او باویں تہجد گزار ہوئے، باویں روزے رکھدا ہوئے، باویں او جناب غازی ہوئے، حاجی ہوئے، او وڈا ہوئے، نکا ہوئے، استاد ہوئے، پیر ہوئے، مولوی ہوئے، قاری ہوئے، نمبردار ہوئے، کوئی ہوئے، او پکا منافق۔ او کہی ہے؟ منافق ہے۔ اور اندہ سردار کون ہے؟ محمد رسول اللہ نہیں، عبداللہ بن ابی بن سلول دی جماعتوں دے جنڈے دے تھلے قیامت والے دن وہ کھڑا ہوئے گا جیڑا منافق ہوئے گا۔ جیڑا منافق ہے قیامت والے دن رئیس المنافقین عبداللہ بن ابی بن سلول لعنتی، جدا جنازہ میرے مصطفیٰ نے پڑھایا، جندے منہ وچ لعاب دین پایا، جندے گلے وچ کرتا پایا، مگر اللہ نے آکھیا میں انہوں معاف کرنا نہیں۔ لعاب بھی منہ تو کڑ لیا، کرتا بھی گلو لا لیا، فرمایا میرے محبوب آج تو بعد کسی بھی منافق بے ایمان نہ جنازہ نہیں پڑھانا۔ اللہ اکبر کبیرہ۔ اس خبیث حرامی، اس ذلیل النسل عبداللہ بن ابی بن سلول رئیس المنافقین دے جھنڈے دے تلے او بندہ ہوئے گا جن دے وچ ترائے علامتاں ہون گیاں۔ کنیاں علامتاں؟ 3 علامتاں ہون گیاں۔ او بھاویں کلمہ بھی پڑھدا ہوئے، کیونکہ وہ بھی پڑھدا سی۔ تسی تے ساڈے جے گنہگاراں مگر نمازاں پڑھدے ہو تے نماز بھی آمنہ دے لال مگر پڑھدا سی، پر فائدہ ہویا نہیں۔ ترائے علامتاں ہن میں یہ تے تانوں نہیں کہاں گا کہ ہاتھ چکو، ذرا اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی، تم میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن۔ انج کر کے سوچ لویا جے، اللہ اکبر، جے اگر او 3 چیزاں پائیاں جاندیاں نے تو توبہ کر لو، انہاں چیزاں دے وچ نکل جاؤ۔ جے اگر انہاں وچ ایک پائی جاندی ہے تو کڈو، تسی پورے مڑ منافق نہیں، پر منافقاں والی علامت تہاڈے وچ ہوئے گی۔ اگر وہ میرے وچ ہے تو میں بھی ہوویں گا۔ اللہ اکبر، مینوں بھی اصلاح کرنی چاہیے نا بھائی۔ اللہ اللہ، تسی تے ماشاءاللہ بڑے ہی نیکوکار ہو، بڑے ہی اچھے تے اعلیٰ لوگ ہو، میں ہی گنہگار ہاں۔ ذرا میں اپنی نظر اپنے آپ وال نظر دوڑانا، تہانوں بھی دعوت فکر دینا۔ میرے نبی نے فرمایا منافق دی پہلی علامت، جس وقت بات کرے گا تے جھوٹ بولے گا۔ بات کرے گا تے کی بولے گا؟ جی اسی جھوٹیاں باتاں کرنے تو سانو جھوٹیاں باتاں پھر نہیں کرنی چاہیے دیاں۔ اللہ، ایک تے اے علامت ہے۔ دوسرا، جس وقت اندے کول امانت رکھی جائے تے وہ خیانت کرے گا۔ دوئی علامت کی ہے؟ امانت دے وچ خیانت۔ ہن او اے نہیں ہے کہ اندے کول پیسے یا مال دولت ہی امانت رکھی جائے تے اندے چو خیانت۔ اور جس وقت کوئی مسلمان بھائی تیرے نال بات کر کے ادھر ادھر ویکھ کے اکلیاں نو گل دس رہا ہے، اون دی بات بھی تیرے کول امانت ہے، اون دی بات بھی تو لیک کرے گا تے خیانت کر رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ممنوع چیزاں دی طرف ویکھنا بھی خیانت ہے۔ اور ایک نظر معاف ہے جو قدرتی پہ جائے۔ میرے بھائیو غور کرو، امانت رکھی جائے تے خیانت کرے، کتنیاں ہو گئیاں؟ 2۔ اذا عہد خلف، جس ویلے کسی نال وعدہ کرے تے جھوٹا کرے۔ ہاں جی، وعدہ کرے تے وعدہ خلافی کرے، جھوٹا کرے وعدہ۔ ایک نا وعدہ پکا ہو گیا، ڈن ہو گئی تے اپڑی جا نہیں، اے وہ زمرے وچ نہیں،
ਉਹਦੀ ਨੀਅਤ ਹੀ ਵਾਦਾ ਕਰਨ ਲੱਗਿਆ ਇਹ ਹੁੰਦੀ ਕਿ ਇਹਨੂੰ ਮੈਂ ਟਰਕਾ ਦੇਣਾ ਹੈ। ਇਹ ਹੈ ਜਿਸ ਵਕਤ ਵਾਦਾ ਕਰੇ ਤੇ ਵਾਦਾ ਖਿਲਾਫੀ करे। ਉੱਥੇ ਆ ਰਿਹਾ ਕੋਈ ਤੇ ਉਹਨੂੰ ਐਵੇਂ ਬਸ ਉਹਨੇ ਨੂੰ ਮਗਰੂ ਲਾਵਣਾ ਯਾਰ ਚੁੱਪ ਕਰੀ ਆਉਂਦਾ ਪਿਆ ਨੂੰ ਮੈਂ ਬਸ ਉਹਨੇ ਵੇਖਾਈ ਦੁਆ ਲਾਲੀ ਪੋਕ ਦੇ ਪਾਟਰ ਪੂਰ ਕੇ ਤੇ ਚਲਾ ਜਾਂਦਾ। ਉਹਦੀ ਨੀਅਤ ਹੀ ਵਾਦਾ ਖਿਲਾਫੀ ਵਾਲੀ ਹੈ ਨਾ। ਜਿਸ ਵਕਤ ਇਹਨੂੰ ਹੀ ਅਤਾ ਜਾਏ ਇਹ ਤਰਵੇ ਚੀਜ਼ਾਂ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੋਵਣ ਪੱਕਾ ਮੁਨਾਫਿਕ ਹੈ। ਪਰ ਵੇਖੀਏ ਖਿਆਲ ਸਾਡੇ ਵਿੱਚ ਜਿਵੇਂ ਪੜਨ ਦੀ ਠੱਠ ਨਾ ਆ ਜਾਸੀ ਜੇ ਅਸੀਂ ਸੋਚ ਲਵੀਏ ਤੇ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਬਚ ਜਾਵੀਏ ਵੀ ਬਾਤ ਕਰੀਏ ਤੇ ਝੂਠੀ ਕਰੀਏ वादा करिए ते वादा खिलाफी करिए। हाँ जी अमानत कोई रख जाए ते उहदे विच खयानत करिए। एक रवायत में चौथी अलामत है ओए व इज़ा खसमा जिस वेले वो किसे नाल लड़ पवे ते की करदा है गालियां बकदा है तेरी भैन नूं तेरी मां तेरी दी ओए इंजदा ओ तेरी मां ओ तू बड़ियां वड्डियां वड्डियां गालियां बकदा है। जिस वक्त लड़ता है ते की कढ़दा है गालियां कढ़दा। ये चौथी अलामत है। और एक हदीस दे विच पंजवीं अलामत भी है। फरमाया वो नमाज पढ़दा है ते सुस्ती नाल पढ़दा है दिखावे दी नमाज पढ़दा है। लोग कहणगे बड़ा नमाजी है अल्लाहु अकबर कबीरा। ए जनाब पंज अलामतां जिंदे विच पक्कियां पाइयां जान ओ कौन है। मेरा ख्याल है आप लड़िए तो मेरे समय आप गाली तक नहीं कट देना दुआवा देने। अल्लाह अकबर कबीरा जा तेरा भला हो जाए। अल्लाह अल्लाह कोई लड़े तो आप गाली तो नहीं ना कट दे क्योंकि गाली करना तो मुनाफिकत की अलामत है। हाँ जी कोई लड़े तो आप दुआवा देने ना। मेरे समय तो मैं भी यही करता होगा जाके करना नहीं चाहिए। मेरे भाइयों इरादा कर लो अल्लाह दी बारगाह दे विच अपने दिल दे विच अल्लाह नाल वादा कर लो अज तो बाद झूठ नहीं बोलांगे अमानत च खियानत नहीं करांगे वादे दी बरखिलाफी नहीं करांगे। लड़ाई हो जाए किसी मोमन बंदे दे नाल ते ओनू कोई गंदी गाल नहीं कटांगे। और अज तो बाद असी नमाज दिखलावे दी नहीं पढ़ांगे अल्लाह दी रजा वाली पढ़ांगे। अल्लाह अकबर ए है जनाब मुनाफिकीन दियां अलामतां। और मुनाफिकत दियां कितनियां किस्मां ने मुनाफिकां दियां दो किस्मां ने ए इंशाअल्लाह उतले जुमा विच अर्ज करांगे क्योंकि अजे तक ये सूरत दियां आयतां चल रही ने। फरमाया युखादिऊन अल्लाह वल्लज़ीना आमनू वमा यखदऊन इल्ला अनफुसहुम वमा यशऊरून। ए मुनाफिक अल्लाह और उहदे ईमान वालियां नूं धोखा देंदे ने जद के ए ना अल्लाह नूं धोखा दे सकते ने ना उहदे ईमान वालियां नूं धोखा दे सकते ने बल्कि ए अपने आप नूं धोखे दे विच मुब्तला कर रहे ने ते इन्हां नूं शऊर नहीं है। ये समझते नहीं ने बड़े राजी होते ने हाँ जल्दी नोट चला लिया सर भैया टपा दिता ही टपा दिता पत्ता सा टपा दिता ही ओदी नजर थोड़ी जी कमजोर आई तो मैं वो थल्ले पासा करके ते चल टपा दिता ही है। वल्लज़ीना आमनू ईमान वाले नाल धोखा दे के पत्ते सट रहे हैं। अल्लाह अकबर कबीरा अल्लाह अल्लाह। आना कपड़े रद्दल में याद हो गया सन किसे काम नहीं सन तो मैं क्या चलो दरस का दरवेशा भी दे ए पुराने हो गया सन ना तो मैं क्या अल्लाह दे राह दे देने। ये धोखा नहीं अल्लाह नाल फ्रॉड नहीं अपनी औलाद वास्ते अच्छे ते अल्लाह दे राह दे विच घटिया। अल्लाह अकबर ये है युखादिऊन अल्लाह वल्लज़ीना आमनू। नजर भी ठीक कन भी ठीक सोना भी बड़ा है ते है भी पुत्र
تے ذہین بھی بڑا ہے تے پڑھے گا کدے عمر صاحب کول الحمد کالج سنا سکول رائزنگ سٹار ہے جی HR بچہ پیدا ہویا نبینا ہو گیا لنگڑا ہو گیا لولا ہو گیا انہیں کچھ نہیں کر سکتا چلو یا میرے لیے صدیقی نہیں دیا اے درس ہے جی یخادعون اللہ والذین آمنوا اچھا مال اپنے واسطے ردی اللہ واسطے او استاد جی جس طرح اینو کو نہیں آتے سی آگیا تھوڑے کول چھڑ جائے چلو نہ صحیح تے روٹی جو کا ہو جاؤ گا اللہ اکبر کبیرہ تے جڑا تیرا سونا جا پتر ہے تندرست ہے انہوں کیوں نہیں درستے بھائی یہ جی میرا افسر بنے گا جی یہ میرا صاحب سکولہ بنے گا جی یہ جی میرا جرنل بنے گا کرنل بنے گا یہ جی میرا تھانے دار بنے گا ASP DC بنے گا جی اللہ اکبر جس وقت پڑھ لکھ گیا ہے نوکری کو لمبی کوئی نہیں ٹوکری جو کا ہے کوئی نہیں نوکری لمبی کوئی نہیں ٹوکری جو کا ہے کوئی نہیں محنت کر سکتا کوئی نہیں پھر جناب انگریزی دے وچ رکا لے کے جیب وچ پا کے پکھے دے نال لٹکیا صبح ویکھ دینے اللہ اکبر بھائیو اتقوا اللہ اللہ کو لو ڈر جاؤ اپنی اولاد نو قرآن دے نال جوڑو قرآن دے نال جوڑو خود قرآن نال جڑو نا کسے پینڈ وچ نا ایک چور او دا باپ نو مسیتے چھڈن آوے او نس جاوے او ایک دن لے کے آیا میرے کول غلام علی ہوندا نام ماشاءاللہ اپنی کالونی وچ او لے کے آیا میرے کول او کہندا استاد جی آ ویکھو نا اے میں نو چھڈ جانا تے میں جے راہ چ ہونا تے اوتھے پہنچ جاندا میں اونوں پایا کول میں پتر تو کیوں نس جانا اسے کیا استاد جی اے کوئی ہوندا مسیتے تے مینوں آندا جا مسیتے اے آپ تو ہوندا کوئی نہیں اے آپ تو ہوندا کوئی نہیں تے مینوں آندا جا میں کہ ہن کر وی گل اللہ اکبر بھائیو ماں باپ آئیڈیل ہوندے نے نمونہ ہوندے نے اپنی اولاد واسطے جویں تسی کردے ہو تواڈی فوٹو کاپی کردے نے بچے بچیاں اس واسطے کر کے خود بھی اللہ کو ڈرن والے بن جاؤ ایمان والے بن جاؤ منافقاں دی صف وچوں نکل جاؤ تواڈی اولاد خود بخود نکل جائے گی وما علینا الا البلاغ المبین